لیکن ملکی حالات دے وچ اگر تسیں پنجاب توں باہر کتے گئے ہو تے تہانوں زیادہ سمجھ آ جائے گی اس مدے دی۔ مینوں کئیاں نے آکھیا کئی واری، توں لینا پنجابی دا ناں چھڈ دے۔ جے پنجابی پنجابی توں کوکنا اے، جتھے کھڑا کھلوتا اے اوہ تھاں چھڈ دے۔ جیہدی گود چ پل کے جوان ہویا اے، اوہ پنڈ چھڈ دے، اوہ گراں چھڈ دے۔ انج لگدا اے لوکی آکھن پئے، او پترا توں اپنی ماں چھڈ دے۔ سو ماں، جیہڑا بندہ اپنی ماں نوں چھڈ سکدا اے، اوہدے بارے کوئی وی جس طرح دی رائے رکھدا اے، اوہ میرے خیال اے کہ کوئی چنگی نہیں ہوئے گی، بھاویں بہت لائٹلی وی رکھدا ہووے۔ پنجابی دا مدعا جدوں انگریز پنجاب چ آیا، برصغیر چ سب توں اخیر چ پنجاب تے قبضہ ہویا۔ جدوں کہ انگریز دے دتے ہوئے ذہن دے مطابق پنجابیاں نوں ایہہ دسیا جاندا رہیا اے، پڑھایا جاندا رہیا کہ پنجابی تے ہن ای بنے جدے نیں، ایہہ جیہڑا آؤندا اوہنوں کہندے جی آ جاؤ، بسم اللہ حکومت کرو، جیہڑا آؤندا اوہدی اوہ حکمرانی من لیندے نیں۔ تے برصغیر چ ایڈا سوکھا ہوندا تے سب توں اخیر تے پنجاب تے کیوں قبضہ ہویا؟ جدوں انگریز آیا اور اوہنے ایتھے حکومت کرنی سی دوجے علاقیاں تے، بنگال توں لے کے اور پورے ہندوستان تے جدوں گیا اے تے اوہناں دی زبان نوں فروغ دتا اے، اوہناں دی زبان نوں رائج کیتا اے، بلکہ بہت سارے تے ایتھے علاقے نیں جنہاں دا الفابیٹ وی انگریزاں نے بنایا اوہناں واسطے۔ لیکن ایہہ کی وجہ سی کہ جدوں پنجاب وچ آیا تے اوہنے آؤندیاں سب توں پہلے پنجابیاں دی بولی کھوہی اے، پنجابیاں دی زبان کھوہی اے؟ اوہدی وجہ سی کہ پنجاب دے وچ اوہ 100 سال وی نہیں ٹک سکیا۔ 200 سال ایتھے رہیا اے نا، لیکن پنجاب چ سب توں زیادہ مزاحمت دیاں تحریکاں جیہڑیاں سی اوہ پنجاب توں چلیاں، اور اوہنوں اگر برصغیر وچوں ہندوستان چھڈ کے جانا پیا تے اوہ صرف اور صرف پنجابیاں دا کر کے سی۔ ہن میں ایہہ دساں گا کہ ساڈے کول سب توں پہلے اگر مقامی یا قومی زبان کتے لاگو ہوئی اے تے اوہ سندھ اے۔ قوم دی زبان ہوندی اے، ایہہ پاکستان فیڈریشن اے۔ رابطے دی زبان تے کوئی وی ہو سکدی اے، لیکن قوم دی زبان اوہناں دی قومی ہوندی اے۔ پنجابیاں دی پنجابی قومی زبان اے، سندھیاں دی سندھی، بلوچاں دی بلوچی اور پختوناں دی پشتو۔ لیکن جدوں لاگو ہوندی اے، اودوں پنجاب دے وچ ہی کیوں، ایہہ سوال پیدا ہوندا اے۔ سندھ دے وچ اٹھ لہجے نیں سندھی دے، لیکن اوتھے سندھی رائج اے۔ سندھ دے وچ سندھی بولن والیاں نالوں زیادہ، جیہنوں اسیں سرائیکی سرائیکی کہندے آں، 60% سندھی سرائیکی بولدے نیں۔ شاید کسے نوں پتہ ای نہیں ہیگا۔ اوتھے فیر وی سندھی اے۔ اور تہانوں پتہ اے کہ تھر دے علاقے دے وچ مارواڑی بولی جاندی اے۔ شاید بہت ساریاں نوں نہیں پتہ کہ تھر دی زبان نوں وی، مارواڑی نوں وی سندھی دا لہجہ کنسیڈر کیتا گیا۔ اوہنوں وی سندھی وچ پایا گیا۔ وجہ ایہہ اے کہ ویلے سر جیہڑیاں چیزاں، جیہڑیاں قوماں سجاگ ہو کے اپنے معاملات نوں سنبھالدیاں نیں، اوتھے رولے نہیں پیندے۔ ایتھے تے رولا سب توں وڈا انگریز نے پایا، ساڈی زبان کھوہ لئی، اوہدی جگہ اک جعلی زبان فورٹ ولیم کالج وچ بہہ کے تے رائج کر دتی۔ اج ہندوستان دیاں ساریاں چیزاں ایتھے اردو کر کے ویکھیاں جاندیاں تے اوتھے ہندی کر کے ویکھیاں جاندیاں۔ اج تک سانوں سمجھ نہیں آئی کہ یار، ایہہ رولا انگریز دا پایا ہویا ساڈے کھاتے کیویں گل پا دتا گیا۔ پنجابیاں نوں اردو ناں دا زہر کس طرح اوہناں دے ذہن دے وچ گھولیا گیا۔ سو 1200 توں زیادہ کتاباں اور ڈیبیٹس دے وچ پتہ اے کہ اردو اور ہندی اکو ای زبان اے، کدی الفابیٹ بدلن دے نال زبان نہیں بدلدی۔ پنجابی گرمکھی، شاہ مکھی، دیوناگری، ایون کہ ہن اسیں جیہڑی چیٹنگ کردے آں، اوہ تے رومن چ کردے آں، پنجابی فیر وی پنجابی رہندی اے۔ ایہہ کس طرح دا جنتر منتر اے کہ پرشین سکرپٹ وچوں دیوناگری چ شفٹ کرو تے زبان دا ناں ای بدل جاندا اے؟ اوہی جملہ، اوہی ساریاں گلاں، تے زبان دا ناں کیویں بدلدا اے؟ نہیں اعتبار تے اج جا کے تسیں، ایہہ سب توں وڈا شملہ پہاڑی ہیگا نادرا the office, اوتھے تہاڈے کول زبان پچھن گے ای نہیں۔ تہاڈا ڈیٹا فیڈ کردے ہوئے اردو آپے ای لکھ دین گے اور تہانوں بعد چ پتہ لگدا کہ تہاڈی تے زبان اوہناں نے اردو لکھ دتی اے۔ پنجابیاں نوں سجاگ ہونا پئے گا۔ ہن اگر اسیں موومنٹ لے کے ٹرے آں تے پچھاں نہیں ہٹنا۔ ایہدے وچ خون وی دینا پئے گا، ٹائم we دینا پئے گا، زر وی دینا پئے گا اور جان وی دینی پئے گی۔ بہت مہربانی، شکریہ۔